سبحان اللہ اللہ اکبر فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل اذا سجى اللہ سبحان اللہ مولانا العظیم تمام حضرات محبت ذوق شوق نال باواز بلند درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ سبحان اللہ مبارکباد دے مستحق نے میرے حضور خواجہ سرکار دے منظور نظر محترم چودھری محمد شاہد عمران بابا محبوبی صاحب اور انہوں دے صاحبزادگان برادران اور دیگر حلقہ احباب جنہاں اس عظیم و شان فقید المثال پروگرام دا اہتمام اور انتظام فرمایا میرے حضور خواجہ سرکار نے کرم نوازی فرمائی اللہ اللہ آپ نے قدم رنجا فرمایا سبحان اللہ حضرات آپ حضرات نے دیکھیا فقیر دی آمد دے نال اے فضاواں اے ہواواں ذکر خدا اور ذکر مصطفیٰ نال گونج اٹھیاں اللہ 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 کریم حضور دا سایہ دراز فرمائے آمین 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 منشا یہی ہے سلسلہ قیل و قال کی ہوتی رہے سنا آقا تیرے حسن و جمال کی سبحان اللہ دوستان گرامی دنیا کائنات وچ اللہ کریم نے بے شمار حسین صورتاں تخلیق فرمائیاں سب تو زیادہ حسن انبیاء نو عطا فرمایا کوئی نبی کو جا بن کے نہیں آیا ہر نبی سونا بن کے آیا اللہ اللہ سبحان اللہ جس وقت باری آئی آمنہ دے لال دی سبحان اللہ محبوب رب ذوالجلال دی سبحان اللہ بے کساں دے کس اللہ بے بساں دے بس سبحان اللہ یتیماں دے والی اللہ غریباں دے آقا سبحان اللہ ملجا و ماوا اللہ احمد مصطفی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ کریم نے ساریاں شاناں تے عظمتاں جو علیحدہ علیحدہ نبیاں نو عطا فرمائیاں سن جیڑا حسن ونڈ کے عطا فرمایا سی محبوب دی باری آئی تے سب کچھ کٹھا کر کے یار دی جھولی وچ پا دیتا حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری آنچ خوبا ہما دارن تو تنہا داری قرآن کھولو تے پتا چلتا ہے حسن مصطفیٰ کی یہ میرے رسول نے اپنی زلفاں تے زیتون لگایا اللہ کریم نو پیار آ گیا فرمایا جبریل یار نے زلفاں سجائیاں نے میرا قرآن لے جا اللہ کریم نے اعلان فرمایا بتی Oh,
فرمایا سونے تیرے چمکتے چہرے دی قسم، تیری امبری زلفاں دی قسم، میرے نبی اکھاں وچ ماں دا گل بسر دا سرما، الشمس دی جبین والفجر تے چمک دے رخسار، بدوہا دا چہرہ تے ولیاں زلفاں سجا کے مدثر دا جوڑا پایا، سر تے تاہا دی دستار سجا کے اج رب دا ماہی سر سمجھایا، میرا نبی پر سور کے نکلیا، ہاتھ وچ آسا پکڑیا، میرا نبی جدو مکے دے بازار وچ سونی رب دا ماہی کھلک کھلک کے کریا، رب نو پیار آ گیا، اللہ فرمایا جبریل یار دی ٹور پسند آ گئی، قیامت تک دی تلاوت دی ہوے گی، فرمایا مینو شہر مکہ دی قسم وجہ بیان فرمائی، حجر اسود دی وجہ تو نہیں، چشمہ زمزم دی وجہ تو نہیں، میدان عرفات دی وجہ تو نہیں، صفا مروہ دی وجہ تو نہیں، دنیا کائنات کسی بھی کونے تے اگر کوئی حاجی کہلائے گا اس وقت کہلائے گا جب مکے پاک جائے گا، مکے نہیں جائے گا تے حاجی نہیں بنیا، جس نو بھی عزت تے فضیلت ملی ہے مکہ دی وجہ تو ملی ہے، ہر کسے نو فضیلت مکہ دی وجہ تو ہے، پر اللہ فرمایا مکہ ہر کسے نو تیری وجہ تو فضیلت، پر میرے یار قدم رکھیا جی تینو یار دی وجہ تو، اللہ اللہ پیار آ گیا، اس مٹی تے بھی پیار آ گیا جدھر میرے نبی قدم رکھیا، مٹی ایڈی سونی ہے نبی کتا سونا ہوگی، سونا ماہی میرے خواجہ سرکار دی زندگی گزر گئی ہے، اساں تے ایکو ہی سبق سنیا ہے، ایکو ہی سبق دیتا ہے کنا سونا ماہی سونا سونے تیرے شہر دی قسم، تیرے چہرے دی قسم، تیری زلفاں دی قسم، علم نشرا سینے دا ذکر، ید اللہ ہتھاں دا ذکر، فرمایا والد ماں ولد باپ دی بھی قسم بیٹے دی قسم، اللہ فرمایا اللہ امروں کا محبوبا کیڑیاں کیڑیاں اداواں بیان کرا تیری ساری زندگی دی قسم، کوئی مسلم جانی رب آپ قسم کھاوے دی چند جوانی، کوئی مسلم کھولن مسلم کھولن
اس کائنات وچ میرے رسول دیا سونا تے میرے رسول دیا شان والا نہ کوئی آیا ہے تے نہ کوئی آیا ہے کیونکہ اللہ نے ایڈا سونا کوئی بنایا ہی نہیں رب کائنات نے میرے حضور خواجہ سرکار مدینہ تل منورہ تشریف لے گئے اور ایک کرم ہے مدینے دے تاجدار سبحان اللہ میرے خواجہ سرکار تے حضرات الحمدللہ رہائش گاہ مکے وچ بھی حضور دی موجود ہے تے مدینہ تل منورہ وچ بھی موجود سبحان اللہ الحمدللہ یہ مدینے دے تاجدار دی کرم نوازی ہے الحمدللہ اور جس وقت یہ بھی مدینے دے تاجدار دا کرم ہے حضور جس وقت جان مدینے تشریف لائے جدو دل تڑپتا بےتاب ہوتا ہے مدینے تشریف لے جاندے نے حضرات عزیز وقار تو میرے حضور والا شان حرم شریف کے جلوہ گر سن گنبد خضرہ دے نظارے سبحان اللہ تے مدینہ یونیورسٹی دے طلباء آ گئے اللہ اللہ انہاں کے حضور دی بارگاہ وچ کاغذ تے قلم دیتا مہربانی کرو پاکستان وچوں آئے ہو مشائخ وچ اک تہاڈا ناں چمکدا ہے ساڈے واسطے کوئی نصیحت لکھ دیو کاغذ تے قلم میرے خواجہ نے پکڑیا اُتے لکھیا کوئی مثل نہیں ٹھوکر کوئی مثل نہیں زمین پے نے پر قبروں تے جا کے ویکھو قرآن جدا نہیں ہویا جا کے ویکھو رات دے دو بجے انارکلی بازار سنسان نظر آئے گا پر داتا صاحب میلہ لگے نظر آئے گا ٹولیاں سیر کرنے والے لوگ حضرات ادھر آ کے ویکو رات دے دو بجے بھی قرآن کریم دی تلاوت ہو ذکر خدا نوافل ادا کر رہے تھے لوگ اتنے لکھیا ہے بر مزار ماں غریباں نہ چراغ نہ گلے اتھے آ کے دیکھو لکھے گنج بخشے فیض عالم سبحان ہرے ڈوبے خدا نہ کسانا پیر کامل کامل آلا رہنما تو حضرات عزیز وقار آؤ اس دور حاضرہ وچ ہن قیامت تک نبی کوئی نہیں آئے گا میرا نبی خاتم النبیین دا تاج پا کے آیا حضور تے نبوت ختم ہو گئی حضور تو بعد کوئی نبی نہیں قیامت تک حضور دے غلاماں نے آنا ہے قیامت تک اولیاء کرام آئیں گے جنہاں دا تعلق اولیاء کرام دے نال ہوئے گا انہاں دا تعلق رسول اللہ دے نال ہوئے گا حضرات محترم مسا مسا ہاتھ لگ دے یارو اے کرماں دا ویلا رب جانے پھر نال سبب دے کد ہوئے گا میلا ہر کوئی میلا ویکھن کارن آن میدان کھلویا اس دے میلے تھی کی